یا اللہ جڑا بلند آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ حضرات اصل خطابات اسی سماعت فرما چکے ہو۔ میں انشاءاللہ العزیز اپنے جو وقت میسر ہے او دے اندر تسا احباب دے نال جو گفتگو کرنا چاہنا انتہائی با مقصد اور با معنی ہوئے گا۔ میں مبارکباد پیش کرنا قاری اکرام الحق اصلی صاحب، محترم حاجی خالد جوید صاحب اور خطیب پاکستان حضرت مولانا نواز عاجز صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دی پوری ٹیم، انہاں دے رفقا جنہاں نے اج دا یہ پروگرام اج دی اس بزم نو سجایا اور یہ بزم سجی ہے کامیاب ترین ہے اللہ دے فضل و دی رحمت دے نال۔ اللہ تعالیٰ کو دعا کرو اللہ تعالیٰ اس پروگرام نو سجان والیاں دے گھراں نو آباد فرما دے، اللہ بے اولادیاں نو نیک تے صالح نورینہ اولاد عطا فرما دے۔ حضرت قاری صاحب کہہ رہے سن اللہ نے مینوں بیٹا کوئی نہیں عطا کیتا۔ دوستو اللہ دے گھر دے اندر اللہ دے خزانیاں دے اندر کمی کوئی نہیں، دلی طور تے دعا کرو اللہ قاری صاحب نو بھی نیک تے صالح بیٹا عطا فرمائے۔ اور میرے مجمع دے اندر جتنے احباب تشریف فرماؤ جڑا بے اولاد ہے اللہ انہوں نیک تے صالح نورینہ اولاد عطا کرے، جنہ بہناں دے کول ویر کوئی نہیں اللہ نیک تے صالح ویر عطا فرما دے، جڑے مسلمان بیمار نے اللہ شفاواں عطا کر دے، جڑے فوت ہو گئے نے اللہ کروڑ کروڑ جنت عطا فرما دے۔ توجہ اتنے رکھیا جدو تسی آمین ہولی کہنی شروع کر دیندے ہو نا او دا نقصان یہ ہوندا ہے بندہ بیٹھا مسیتے ہوندا ہے لیکن او دا دل دماغ مسجد نہیں ہوندا، او اکھاں مولوی صاحب یا تے ویکھے گا مولوی دی واسکٹ کی ہو جائیے، مولوی کپڑے کے جدے پائے، مولوی ٹوپی کے جدی پائی، نال دا مولوی موبائل کیویں چلاندا پیا، بیٹھا مسیتے ہوندا ہے، دل و دماغ او دا جناب گھر دے سیاپیاں چ ہوندا ہے، سویرے دکان تے کی کرنا ہے، گھر کی کرنا ہے، فلانے تھا جانا فلانے تھا جانا ہے۔ سیانے کہندے سوچی پیا تے اکھاں تارے لائیاں پیا بندہ آ گیا۔ انج تے نہ کرو، میں بھی تواڈے نال ادوں دا ہی بیٹھا جدوں تسی بیٹھے ہو، اس واسطے جے میں بولنا پیا خوش ہو کے تے تسی بھی خوش ہو کے بولو، تساں میرا ساتھ دینا ہے تے پھر اساں گل لگے چلا۔ جے کہندے ہو سپیکر میں ہور مٹھا کرا دینا، تہاڈا سپیکر کھلے گا تے پھر گل بلنی ہے۔ آ سپیکر جڑا اے تو بغیر بھی کام میں چلا لاں گا، پر تہاڈا سپیکر مٹھا نہیں ہونا چاہیے۔ اللہ کو دعا کرو اللہ تہاڈے گھراں نوں بھی آباد فرما دے۔ حضرات جڑے اصل خطابات تسی سماعت فرما لے نے اللہ دے فضل نال، وہ بڑے جامع اور بڑے بہترین خطابات ہو چکے نے۔ میں انشاءاللہ العزیز اگے گل چلانی ہے۔ حضرت حافظ عبدالرؤف ربانی صاحب نے نا قرآن دی آخری آیت پڑھی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے رب نے پیغمبر علیہ السلام دیتے قرآن دی اس آیت نو نازل کر کے نا تے گواہی اے دیتی ہے، اعلان فرمایا کہ جنہ دین ہے اے سارا میں عطا کر دیتا ہے، جنہ دین ہے سارا میں نازل کر دیتا ہے۔ ہن جیڑا دین سی او آمنہ دے لال دی اتے آ گیا ہے، جیڑی نیکی سی آمنہ دے لال دی اتے آ گئی ہے، جو شریعت سی آمنہ دے لال دی اتے آ گئی ہے، جدی اندر خیر سی، جدی اندر برکت سی، جیڑا جنت دا رستہ سی او اللہ تعالیٰ نے آمنہ دے لال علیہ السلام تے نازل فرما دیتا ہے۔ حضرات ایویں سمجھو جو چیز آمنہ دے لال علیہ السلام تے رب نے نازل فرمائی ہے اللہ نے انہوں بڑا ہی اعلیٰ تے بہترین بنایا ہے، اور جڑی چیز آمنہ دے لال علیہ السلام تے نازل رب نے نہیں فرمائی، جنی مردی اعلیٰ ہوئے نیکی بن سکتی نہیں بولے جنی مردی خوبصورت ہوئے جنت دا راہ ہو سکتی، دین تے نیکی دی ہر چیز آمنہ دے لال علیہ السلام تے نازل ہو گئی۔ لوگ گل سنو دھیان دے نال گل ذرا مکدی مکائیے تے سمجھائیے۔ پورا سال اسی الحمدللہ پروگرام کرنے ہیں، کانفرنساں کرنے ہیں، 360 دنوں دے اندر کوئی دن ایسا نہیں ہوندا جدی اندر کوئی اہل حدیثاں دا پروگرام، کانفرنس، محفل، سیمینار نہ ہوئے، اور ہر کانفرنس دے اندر اسی نبی پاک دی شان بیان کرنے ہیں، پیغمبر دا مقام بیان کرنے ہیں، پیغمبر دا اخلاق بیان کرنے ہیں، پیغمبر علیہ السلام دا پیغام بیان کرنے ہیں۔ حضرات سال دے اندر تقریباً 52 خطبے جمعہ ہوندے نے، اور ہر خطیب اپنے خطبے دے اندر
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی احادیث بیان کردا ہے، پیغمبر علیہ السلام دی شان مقام عزت رفت بیان کردا ہے، پیغمبر علیہ السلام دا اسوہ حسنہ رحمت للعالمین ہونا بیان کردا ہے۔ لیکن 12 دن ایسے آندے نے، انہاں 12 دناں دے اندر ساڈے بیلی یار آندے نے، تسی تے نبی پاک نو مندے ہی کوئی نہیں جے، تواڈے تے سینے دے اندر نبی پاک دی محبت ہی کوئی نہیں۔ 12 مہینے اسی نبی پاک دی شان بیان کرنے ہیں، اے 12 دناں دے پرونے آندے تسی نبی پاک نو مندے نہیں۔ حضرات سنیے ذرا توجہ دے نال، جڑا میں درد تے جڑی میں خواہش لے کے آیا، میرے دل دے اندر آرزو تے خواہش اے نہیں کہ تسی کو بلے بڑی بڑا تقریر تے بڑا خطاب ہویا ہے، میری خاص تے آرزو اے وے کہ جڑا نبی پاک علیہ السلام دے نال سچی محبت کردا نا، میں انہوں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرامین دی روشنی دے اندر اس پاسے لے کے آنا چاہنا کہ لوگوں دین صرف وہی ہے جڑا آسمان تو رب نے نازل فرمایا ہے، اور دین اسے چیز دا نا ہے جڑا آمنہ دے لال علیہ السلام دے سینہ پاک تے نازل ہویا ہے۔ لوگاں نو اسی بڑی صفائی دینے ہیں، اسی نبی پاک علیہ السلام نال محبت کرنے ہیں۔ اے لوگ کہندے نے محبت کر دیو، میں کہا جی محبت کرنے ہیں۔ اے نہ کہ تسا اپنیاں گلیاں کیوں نہیں سجائیا، تسا جناب نعرے تے جلوس کیوں نہیں نکالے، تسا لائٹا کیوں نہیں لگائیا، میں انہاں دی محبت نو سلام پیش کرنا وا۔ لوگ بڑی بڑی عقیدت دے اندر بیان کرنے والیاں دا جرم ہوندا ہے، اے سارے کام کرنے والے لوگ عقیدت دے اندر ڈوب کے، حقیقت بات ہے عقیدت دے اندر ڈوب کے اکھاں تے پٹی بن لیندے نے محبت دی، اے سارے کام کردے نے، انہاں دی عظمت نو سلام ہے، میں انہاں دے نال کوئی گلہ نہیں کردا، لیکن میں اپنی صفائی ضرور پیش کرنا چاہنا۔ جنہ یار بیلیاں نے آکھیا تسی محبت بھی کر دیو، لیٹا بھی کوئی نہیں لاندے، محبت بھی کر دیو، جلوس بھی نہیں جے کر دے، محبت بھی کر دیو تے جشن عید میلاد النبی بھی نہیں مناندے، منان والیاں نو انہاں دے جناب کرنا مبارک ہووے، انہاں دیاں مرضیاں تے انہاں دیاں محبتاں۔ لیکن میں جڑی بات پیش کرنا چاہنا، میں انہاں کولو سوال کیتا، اللہ دے بندے جدو اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام تے دین نو مکمل فرما دیتا ہے، پھر جڑا کم تساں کیتا وے کیا پیغمبر علیہ السلام نے کیتا ہے، کیا پیغمبر علیہ السلام دے صحابہ نے کیتا ہے؟ جواب آئے گا نہیں نہیں، نہ پیغمبر علیہ السلام نے کیتا ہے، نہ پیغمبر دے صحابہ نے کیتا ہے، نہ تابعین نے کیتا ہے، نہ تبع تابعین نے کیتا ہے، نہ ائمہ دین نے کیتا ہے، نہ محدثین نے کیتا ہے۔ حضرات آگے جواب کی آئے گا کہ کیا نبی علیہ السلام نے منع فرمایا ہے، کیا پیغمبر دے صحابہ نے اس کام تو منع فرمایا ہے؟ کتنے ایسے لوگ نے جڑے اس بدعت دے اندروں گزر جاندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے تے منع نہیں فرمایا، اس واسطے سانو جشن عید میلاد النبی منان تو کوئی نہیں روک سکدا۔ بڑے جناب غصے دے نال تے بڑے جذبے تے جوش دے نال علماء کرام کتابات کردیاں چیلنج کردے نے، وہابیاں دا پیو بھی آ کے اس گل دا توڑ نہیں کر سکدا کہ نبی پاک نے جدوں منع نہیں کیتا اساں تے کرنا ہی کرنا، منانا ہی بنانا ہے۔ لوگوں پیغمبر علیہ السلام اللہ دی قسم عزت والے شان والے وقار والے، اللہ نے نبوت دی شان عطا فرمائی ہے، رسالت دی شان عطا فرمائی ہے، ختم نبوت دا تاج عطا فرمایا ہے۔ میرے پیغمبر کو تیرے جناب تیرے نال دے عام آدمی تھوڑے نے جڑے گھر گھر جا کے گلی گلی جا کے ہوکا دین فلانی چیز ٹھیک ہے تے فلانی چیز ٹھیک نہیں۔ اللہ دی قسم میرے پیغمبر نے زندگی گزارن دے اصول سمجھا دیتے نے، طریقہ سمجھا دیتا ہے۔ اللہ دے پیغمبر نے جو جو نیکی انہوں بیان فرما دیتا ہے، اس تو بعد کوئی بندہ ہے کہ منع بخا دیو۔ حضرات آؤ میں بات میں سمجھانا چاہنا، پاکستان دا ایک قانون ہے، پاکستان دا ایک آئین ہے، روز روز پاکستان دا وزیر اعظم آ کے تانوں مینوں نہیں دسدا اے کام کرنا جے تے اے کام نہیں جے کرنا۔ لوگوں میں ایک بڑا آسان جہا سوال تواڈے کولوں کرنا، جناب اسٹیٹ بینک نے نوٹ بنایا 5000 دا، 1000 دا، 500 دا، 100 دا، 50 دا، 20 دا، 10 دا، اس گل دا سارے نوں پتہ ہے۔ کوئی بندہ 7500 دا نوٹ بنا لے، ایمانداری نال دسو مارکیٹ چ چلے گا؟ جنہ نہیں لینا وہ بولو، جنہ بنانا وہ بے شک بولو۔ 7500 دا نوٹ مارکیٹ چ چل سکدا؟ 5000 دا نوٹ وڈا کہ 7500 دا؟ تسی 5000 تو چھڈو، 7500 دا لو نوٹ وڈا نوٹ ہے، پر کوئی منن واسطے تیار؟ اوتھے جناب جڑا بندہ دھکے نال آکھے نہیں میں وڈا نوٹ لے کے آیا، مینوں قانون چ منع وکھاؤ، کوئی وکھا سکدا ہے؟ وکھاندے نہیں، اگلے پھڑدے نے 420 68 71 دا اودے تے پرچہ دیندے نے، نوسر بادی دا اندر ڈکدے نے، چھتر پھیردے نے،
जज के सामने बंदा जाए, जज साहब कहन कादे केस आया, आखे जी मैं जाली नोट 10,000 का बना बैठा ते मैं सिर्फ इस गल तो बनाया कि मना किते नहीं लिखिया कानून के अंदर। ईमानदारी ने दसो मना किते लिखिया? नहीं लिखिया। लेकिन उत्थे जज नूं बंदा आखे जी तुसीं मना विखाओ, जज मना विखा सकदा? फिर उन्होंने छड़ देगा? उन्होंने कहेगा इन्हूं लै जाओ, 6 महीने की जमानत भी नहीं कर। ये मुल्क के कानून नाल मजाक पिया करदा, मुल्क के कानून नाल मजाक पिया करदा। ये बई वो बंदा जेड़ा शरीयत के अंदर अपनी मर्जी करदा और मर्जी करदियां कहंदा मैनू मना विखाओ। मैनू अल्लाह की इज्जत की कसम है, आमिना दलाल अलैहिस्सलाम ने कानून वदा फरमा दिता है, दस दिता वे कि शरीयत किस चीज का ना है, इस्लाम किस चीज का ना है, नेकी किस चीज का ना है। जिवें मुल्क के अंदर जाली नोट कोई नहीं चल सकता, एवें जनाब शरीयत के कानून के अंदर जाली अमल कोई चल सकता? स्टेट बैंक की मोहर होए ते फिर कानून पास करता नोट नूं। जे स्टेट बैंक ने नहीं बनाया तो कोई भी पास करने वास्ते तैयार है। शरीयत स्टेट ने जेड़े कम पास किए ने असा उन्होंने मिनवान कबूल किया, उहदे ते अमल पैरा वा। हजरात कई बंदे फिर इत्थे आंदे तुसी नबी पाक नूं नहीं मनदे, तुसा नबी पाक नूं, मैं इहदी भी मिसाल एवें समझा के फिर अगे तुहानूं लियाना चाहना ताकि तुहाडे दिलो दिमाग 'च गल बैठ जाए। एक बंदे ने अज दी आवाज़ जरा थोड़ी घटाओ भाजी, जरा चीखा मारन लग। एक बंदे ने नोट बना लिया, उहदे उत्ते वजीर आजम पाकिस्तान की फोटो ला ली। वजीर आजम पाकिस्तान की तस्वीर वाला नोट लैके मार्केट च आ गया तो कोई बंदा लेगा? स्टेट बैंक ने नहीं बनाया, आप ही बनाया। स्टेट बैंक ने, गल याद रखो, स्टेट बैंक ने नहीं बनाया, आप बनाया। ते नोट लैके मार्केट च आ गया, वजीर आजम पाकिस्तान की तो फोटो लाइए, उत्ते नाम भी लिखिया, कोई बंदा लैन वास्ते तैयार है। हुण बंदा कि तुसी वजीर आजम नूं नहीं मानदे, गल समझ आ रही? कोई नहीं। बंदा आके तुसी वजीर आजम नूं नहीं मानदे, अगले आखना इधर लम्मा पै ना वजीर आजम, असीं इत्थे की करिए, ये नोट ते चलदे ही कोई नहीं, असां तेरी गल नूं किवें मनीए? हजरात नबी पाक अलैहिस्सलाम शरीयत दे वजीर आजम ने, और मैं ये बात कहना कि मुल्क दा वजीर आजम जेड़ा मर्जी होवे वो अपनी मर्जी नाल भी नोट बना सकदा? अपनी मर्जी नाल नोट नहीं जे बना सकता। अगर बना सकते होंदे आ महंगाई का स्यापा ना हुंदा, अज ना पेट्रोल इत्थे तां तकरा 150 तकरा ना जांदा। अपनी मर्जी नाल स्टेट बैंक जिन्नी देर तक जनाब मंजूरी ना दे उन्नी देर तक नोट नहीं बनते। हजरात इसी तरह मैं दसना ये चाहना, बयान ये करना चाहना, लोगों शरीयत के अंदर, शरीयत के ऊपर भी एक पावर है, एक ताकत है, एक स्टेट है जो अल्लाह सुल जलाल वल इकराम के हाथ के अंदर है। मेरे पैगंबर अलैहिस्सलाम शरीयत के वजीर आदम ने, मेरे दिल दे वजीर आदम ने, लेकिन अल्लाह की कसम अकीदा अहले हदीस नोट फरमाइए, पैगंबर अलैहिस्सलाम भी शरीयत के मामले के अंदर अपनी मर्जी नहीं कर सकते, शरीयत के अहकामात नूं खुद नहीं बना रहे, बल्कि कौन बना रहे हैं? फरमाया वन नजमे इज़ा हवा, सुते ना रह जा जे, सुते ना रह जा जे। लोगों मेरे पैगंबर अलैहिस्सलाम अपनी मर्जी दे नाल नोट नहीं जे बनाउंदे, अपनी मर्जी दे नाल शरीयत दे कानून नहीं बनाउंदे, बल्कि शरीयत दे कानून कौन बनाउंदा है? फरमाया वन नजमे इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। फरमाया मैं रब दा हुक्म हुंदा ते फिर मेरे पैगंबर अलैहिस्सलाम बोलदे ने, फिर मेरे पैगंबर अलैहिस्सलाम पैगाम देंदे ने, फिर शरीयत दे अहकामात नूं वज़े कीता जांदा है। और लोगों आओ मैं एक मिसाल पेश करके बात नूं आगे चलाना चाहना। जिवें हाफिज़ अब्दुर्रऊफ़ रब्बानी साहब बयान करदे सन पे, हुदैबिया दे मुकाम दे उत्ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सामने शर्तां रखियां गईयां ने, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे नालों रसूलुल्लाह मिटाया गया वे, उन्होंने शर्त रखी है अज जदों साडा कोई तुहाडे कोल जाएगा वापस करोगे, और साडा तुहाडे कोल जाए वापस करोगे, तुहाडा साडे कोल आएगा सी वापस नहीं करांगे। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने इन्हां हुक्मां नूं मान लिया है, इन्हां शर्तां नूं मान लिया। लोगों सुनो जरा तवज्जो दे नाल, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने जदों इन्हां शर्तां दे नाल सुलह करनी चाहिए, सैयदना हज़रत उमर बिन खत्ताब आ गए ने, नबी अलैहिस्सलाम दे सामने आके अर्ज की थी, सोने महबूबा अलसना अलल हक व हुम अलल बातिल, अल्लाह दे नबी जी कि असी हक
دے اتے نہیں، یہ جھوٹے نہیں، یہ باطل دے اتے نہیں۔ میرے پیغمبر فرمایا بلا کیوں نہیں، اسی سچ والے آ، یہ جھوٹ والے نے، کذاب نے۔ اللہ دے پیغمبر جی علیہ قتلانا فی الجنت و قتلاہم فی النار، اللہ دے پیغمبر کہ ساڑے شہید ہونے والے جنت دے اندر نہیں جان گے اور انہاں دے قتل ہونے والے جہنم دے اندر نہیں جان گے۔ میرے آقا علیہ السلام فرماتے نے ہاں عمر ایمی گل ہے، ساڑے شہید ہونے والے جنت دے اندر جان گے اور انہاں دے قتل ہونے والے جنت دی جہنم سے جان گے۔ آقا علیہ السلام دے جواب دے سیدنا حضرت عمر عرض کی تھی سونیا محبوبہ پھر انہی چک کے صلح کیوں کر دیو پہ، انہاں مشرکہ دیاں ساریاں شرطاں کیوں من دیو پہ، انہاں دے سامنے ایمیاں انہاں دیاں گلاں کیوں من دے جا رہے ہو؟ لوگوں میرے پیغمبر علیہ السلام ہی نہیں چاہتے مشرک مسلمانہ دیتے ہیوی ہو جائے، نہیں چاہتے میرے پیغمبر علیہ السلام اسی مشرکہ دیاں ساریاں شرطاں منیے، لیکن لوگوں میں جو دعویٰ کیتا دلیل پیش کرنا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام دے الفاظ نو نوٹ فرمائیے، پیغمبر علیہ السلام دے الفاظ دے اندر آجزی دا اندازہ لگائیے۔ میرے آقا علیہ السلام فرمان دے عمر بات سچ ہے، اسی حق والے بھی آؤ، عمر بات سچ ہے، اساڑے شہید ہونے والے جنت دے اندر بھی جان گے، لیکن عمر گل سن لے میں اپنی مرضیاں نہیں کر سکتا۔ انی رسول اللہ، انی رسول اللہ، انی رسول اللہ لیسینی اللہ ابدا، عمر میں اللہ دا رسول ہاں، مینو اللہ کدی بھی ضائع نہیں کرے گا۔ لوگوں میرے پیغمبر علیہ السلام ہی چاہتے نے جویں عمر دا ایمان تے جذبہ وے، انہاں مشرکاں دی اکھاں دی اکھاں پا کے گل کیتی جائے، انہاں نو دبا کے صلح کیتی جائے، لیکن حضرت عمر نے جدو سوال کیتا میرے پیغمبر فرمایا عمر میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا رسول ہاں، میں اپنی مرضیاں نہیں کر سکتا، لیکن مینو یقین ہے میرا رب مینو ضائع نہیں کرے گا۔ میرے رب نے جڑیاں مینو شرطاں عطا کیتیاں نے میں انہاں دے تحت ہی صلح کراں گا، اپنی مرضیاں نہیں کراں گا۔ جدو میرے پیغمبر نے اعلان فرمایا اے آج دے اظہار فرما دیتا تے رب نے آسمان تو کی اعلان کیتا، فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا۔ اللہ ذوالجلال والاکرام نے خوشخبریاں دے دیتیاں۔ لوگوں میرے پیغمبر علیہ السلام دین دے معاملے دے اندر اپنی مرضیاں نہیں کر دے، میں تو کیویں اپنی مرضیاں کر لینے آ، اج دے مولوی صاحب کیویں اپنی مرضیاں کر لیندے نے، اپنی مرضی دے نال چنڈیاں کیویں لگا لیندے نے۔ اللہ دے پیغمبر تے صلح دے موقع تے اپنی مرضی نہیں کر دے، نبی چاہندیاں ہویاں بھی اپنی عاجزی دا اظہار کر دینے پہ، پیغمبر علیہ السلام چاہندیاں ہویاں بھی اپنے الفاظ دے اندر نرمی دا اظہار کر دینے پہ، بے بسی دا اظہار کر دینے پہ۔ اور آج دے مولوی صاحب اللہ دی قسم ہے اپنی مرضی دے نال بات کہندے نے، اے عید جڑی اسی منا رہے ہیں ہزار عیداں تو بھی جناب بہتر ہے او کادیاں عیداں نے جڑا تساں مناندے ہو، عید الفطر دی کادی عزت ہے، عید الاضحیٰ دی کادی عزت ہے، کہندے نے میری جڑی عید ہے اے ہزاراں عیداں تو بہتر ہے۔ آؤ لوگو اپنی مرضی دے نال جڑے عمل بنا لے، اپنی مرضی دیاں عیداں بنا لیا اور انہوں پھر اس عید تو بہتر آکھیا وے جڑی عید میرے پیغمبر علیہ السلام نے منائی ہے، جڑی عید حضرت ابو بکر عمر عثمان علی نے بنائی ہے، اور لوگوں او دے نالو عید بہتر کہنا پیا۔ کیوں نہیں تینوں اپنے رب کولو ڈر لگدا؟ کیوں نہیں اللہ دے عذاب کولو ڈر لگدا؟ لوگوں میں کسے نو فتنے دے اندر نہ مبتلا کرن واسطے آیا نہ کرنا چاہنا، لیکن میری ذمہ داری ہے اللہ نے مینوں اے وقت عطا فرمایا میں اے دے اندر حق بات بیان کرن تو مجبور ہاں۔ حضرات توجہ فرمائیے، جنہ لوگوں نے بات کی ہے آج جناب عید میلاد النبی دوسری عیداں نال بھی اعلیٰ محبت کے اندر آگے نکل گئے، محبت کے اندر بڑا دور نکل گئے۔ میں انہاں کولو آج جناب سوال کرنا چاہنا، تیری مرضی دا عمل ہے، تو پیغمبر علیہ السلام دی کی عزت کیتی ہے، تو پیغمبر دی شان نو کی جانے میں، پیغمبر دے مقام نو کی جانے ہے۔ آؤ لوگوں ذرا توجہ فرماؤ، امام ابن عیینہ رحمہ اللہ بیان کر دینے، حضرت امام مالک بن انس رحمہ اللہ دے کول ایک بندہ آیا اور آکے انہیں سوال کیتا ہے، آندہ من اینا احرمو، امام صاحب میں حج عمرے واسے جانا چاہنا، منو دسو میں احرام کتوں بننا گا؟ حضرت امام مالک رحمہ اللہ فرمان دینے من ذوالحلیہ
الحلیفہ من حیث احرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جڑا ساڈا مدینے والیاں دا میقات ہے ذوالحلیفہ، اس مقام تو تو احرام بننے گا. حضرت امام مالک نے نال حوالہ پیش کیتا، فرمایا جتوں پہ اخشا علیک الفتنہ تا، یار ایویں نہ کری، مینوں ڈر لگدا ہے کہ تو کسے مصیبت دے اندر مبتلا نہ کر دیتا جائے، کسے فتنے دے اندر مبتلا نہ کر دیتا جائے، تیرے تے اللہ دی طرفوں کو پکڑنا آ جائے. لوگوں مسجد نبی ہے، مسجد نبی تو احرام بننا کوئی جرم نہیں لگدا. میری تیری نظر دی اندر عام محبت والیاں باتاں دے اندر اب دیکھیے تے مسجد نبی دیاں کیا کہنے، کیا عظمتاں نے مدینہ پاک دیا، کیا عظمتاں نے نبی علیہ السلام دے روزہ پاک دیا. اور یار ساڈے نال گلا نہ کریا کر، ساڈے نال شکوے نہ کریا کر. اللہ دی قسم ہے اوے اسی جدوں بولنے آ یا رب دے قرآن دی گل کرنے آ یا آمنہ دے لال دی گل کرنے آ یا مکے دی گل کرنے آ یا مدینے دی کرنے آ یا مدینے والے دی کرنے آ، اللہ تو انو سارے انو مدینے لے. انج نہیں جے زور دی برا بولو، میں تواڈے جذبات نو جناب زندہ کر کے پھر بات سنانی ہے، تسی سست ہوندے جا رہے ہو. اللہ تانوں سارے نو مدینے لے جے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. جڑے جانا چاہندے ہو میرے نال محبت نہ بلند آواز جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے. میں سنیا مدینے دے جد دوروں نظر پیندی، میں ویکھیا مدینے دے جد دوروں نظر پیندی. جی کر دے ہو جائے، جی کر دے ہو جائے قربان مدینے دے. جڑے دل جڑے دل وچ رکھ دے، دل وچ ویکھو نا جذبہ بیدار ہو رہا ہے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے میں، مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے. ان منگتے فقیراں لئی، ان منگتے فقیراں لئی سامان مدینے دے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. او جڑا ایک واری تک لیندا آقا جی دے روزے نو، او جڑا ایک واری تک لیندا آقا جی دے روزے نو، ساری عمر نہیں دے سکدا، اوے ساری عمر نہیں دے سکدا احسان مدینے دے.
حضرات توجہ فرمائیے، مدینہ مدینہ ذرا سانو محبت ہے، سانو تڑپ ہے، سانو پیار ہے، اللہ دی قسم سا مدینے دے نال ہے۔ لیکن سنو لوگو، عقیدہ اہل حدیث کی ہے، حضرت امام مالک فرماندے لا تفعل فإنی اخشی علیک الفتنہ، یار ایویں نہ کری، نبی پاک علیہ السلام نے ذوالحلیفہ تو احرام بننے ہے، تو مدینے احرام بننا چاہنا ہے۔ اے بندے دا جواب سنیو، جویں تساں میں کہنے آ منع وقا دیے دے اندر حرج کی ہے، قصور کی ہے، جرم کی ہے، قرآن ہی پڑھیا ہے نا دے اندر حرج کی ہے۔ حضرات سننا ذرا، اے بھی بندہ کی آندا ہے، آندا وا ایو فتنہ فی ھذا، ادی اندر کادے فتنے والی گل ہے، ادی اندر حرج کا داوے، آندے نے انما ہی امیال ازیدھا، میں تے کچھ میل زیادہ ہی کرن والا وا، احرام بنیا چاہندا ہے میقاتو جڑا مدینے تو 9 میل آگے وے، لیکن میں تے دے نالوں زیادہ میل احرام بننا چاہنا، زیادہ دیر تلبیہ کراں گا۔ مسجد نبی تقریباً 10 میل یا 9 میل پیچھے وے، کہندے میں زیادہ دیر احرام دے اندر رہاں گا، زیادہ دیر میں احرام بننا گا، اللہ دا تلبیہ کراں گا، اللہ دی حمد بیان کراں گا، اللہ دی تعریفاں کراں گا۔ سنو لوگو، حضرت امام مالک نے کی جواب دیتا، جڑے لوگ آندے نے حرج کی ہے، جڑے لوگ آندے نے منع کیتے لکھیا ہے، انہاں نوں میں محبت نال جواب دینا چاہنا، اور جڑا بندہ کہندا ہے میں جڑی عید منا رہا دوسری عیداں دے نالوں آلہ وے، حضرت امام مالک کی فرماندے نے، حضرت امام مالک رحم اللہ فرماندے نے وَأَيُّ فِتْنَةٍ أَعْظَمُ مِنْ أَن تَرَىٰ أَنَّكَ سَبَقْتَ إِلَىٰ فَضِيلَةٍ وَكَثُرَ عَنْهَا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور ظالماں ادھے نالوں بڑا فتنہ کی ہو سکتا ہے، ادھے نالوں بڑا ظلم کی ہو سکتا ہے، ادھے نالوں بڑی زیادتی کی ہو سکتی ہے، ادھے نالوں بڑا اللہ دی طرفوں فتنہ ہوندا ذریعہ کی ہو سکتا ہے۔ آج جڑا عمل تو اپنی مرضی نال کرنا پیا، اس عمل نو تو بہتر سمجھنا پیا، اور جڑا عمل پیغمبر علیہ السلام نے کیتا ہے اس عمل نو تو کم تر سمجھنا پیا۔ یعنی جتوں میرے پیغمبر نے احرام بنیا ہے اس جگہ تو احرام بننا تینوں کم تر لگدا ہے، اور جتوں تو اپنی مرضی نال بننا چاہنا ہے وہ جگہ تینوں اعلیٰ تے افضل لگدی ہے۔ حضرت امام مالک فرماندے نے انی سمعت اللہ، میں اللہ دا قرآن سنیا ہی، اللہ دا فرمان سنیا ہی، میں اس حوالے نال تینوں کہنا پیا تو فتنے دے اندر جناب مبتلا ہو جائے گا۔ رب دے قرآن نے کیا گیا ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ امام صاحب فرماندے نے جے اپنی مرضی دے نال احرام بننے مسجد نبی چو تے انہوں پھر بہتر بھی سمجھے، مسجد نبی چو اپنی مرضی نبی پاک احرام بنن میقات تو احرام بننے مسجد نبی چو اور انہوں بہتر بھی جانے۔ امام صاحب فرماندے نے تیرے تے رب دی طرفوں پکڑنا آئے تے ہور کی آئے، ایدے نالوں بڑا ظلم کی ہے کہ نبی پاک دے عمل نو تو کم تر سمجھیا اور اپنی مرضی دے عمل نو بہتر سمجھیا۔ اہل حدیث تے گلے تے شکوے کر دیو، جنہ دا عقیدہ تے ایمان ہے وے اتبعوا ما انزل الیکم من ربکم، میرے رب نے پیغمبر علیہ السلام نو یہ بات کہہ دیتی تے امت دے لوگاں نو کہہ دیتی اتبعوا ما انزل الیکم من ربکم، لوگوں سیدھی پیروی کرنی جے جو آسمان تو رب نے نازل فرمائی ہے۔ اس واسطے لوگوں اسی کار بندہ اپنی مرضیاں نہیں کر دے اور اپنی مرضیاں دے نال چنڈیاں نہیں لگاؤں دے، اپنی مرضیاں دے نال لیٹاں نہیں لگاؤں دے، اپنی مرضیاں دی نہ عیدہ بنانے نہ انہوں بہتر کہنے کیونکہ سانو ڈر لگدا ہے رب دے کولو، رب دے قرآن دے حکم دی وجہ تو۔ آؤ لوگوں اگلی بات میں دسنا چاہنا، میں سوال کرنا چاہنا، نبی پاک علیہ السلام دے صحابہ بہتر نے یا آج دے عالم بہتر؟ بولو یا نبی پاک دے صحابہ دا علم بہتر سی یا آج دے علماء دا علم بہتر ہے؟ نبی پاک علیہ السلام دے صحابہ نو نبی پاک نال زیادہ پیار سی یا آج دے لوگاں نو پیار؟ بولی صاحب بول دی نہیں، رمال بنیا جے سر ہلایا کام نہیں چل، سر نہیں ہلانا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ ساڑھے چو علم دی اندر بھی زیادہ، نبی پاک دے صحابہ ساڑھے نالو نبی پاک نال محبت دی اندر بھی زیادہ، تے جیڑا کم نبی پاک دے صحابہ نے نہیں کیتا اسی کر دے،
تے کہنگے جی قرآن دیاں آیتاں نے، قرآن دیاں آیتاں چو سی جناب حوالہ لے آوے اے دے کلو سی بات سمجھیے اما بنعمت ربک فحدث. اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا قل بفضل اللہ و برحمتی فبذالک فلیفرحوا. اللہ نعمت دے تے خوشیاں مناؤ. اور میں کہنا ویرو قرآن کدے تے آیا؟ آمنہ دے لال علیہ السلام تے نازل ہویا صحابہ دے سامنے. قرآن دی آیت دا ترجمہ تفسیر جو تو کیتی ہے نبی پاک نے کیتی، نبی پاک دے صحابہ نے کیتی. اسی کہنے ہیں لوگوں قرآن بھی ایسا پڑھنے آ، قرآن دی تفسیر جاننے بھی آ، سمجھنے بھی آ، لیکن اپنی مرضی دے نال نہیں سمجھ دے. جویں صحابہ اکرام نے سانو دسیا ہے ایویں اسی نبی پاک علیہ السلام دے بارے اندر محتاط آ. اور کیویں میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا نبی پاک علیہ السلام دے احکامات دے بارے اندر لو دیکھی انہاں دا جذباتی انداز کی ہے. اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ نے کیویں اپنی محبت نو کنٹرول دے اندر رکھیا ہے. آؤ لوگوں مسند احمد اور مسند ابی یعلا دے اندر روایت ہے حضرت یعلا بن امیہ بیان کردے نے کہندے نے میں ایک دن سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی دے نال ایویں کر کے طواف کرنا پیا، بیت اللہ دا طواف کرنا پیا. اور طواف کردیاں رکن یمانی گزریا، آگے حجر اسود والا کونا گزریا، دروازہ گزریا، او دے تو بعد اگلا کونا آیا جتوں عتیب شروع ہوندا ہے. کہندے نے میں جدوں اس مقام تے پہنچیا فاخذت بیدہ لیستلم، حضرت عمر دا میں ہاتھ پکڑیا ہے اور ہاتھ پکڑ کے میں آکھیا ہے کونا جڑا بیت اللہ دا اینو بھی ہاتھ لگا لے اسلام کر لئیے. یعنی تیسرا کونا جڑا حجر اسود تو آگے والا کونا. کہندے نے حضرت یعلا بن امیہ حضرت عمر نو اس کونے نو بھی ہاتھ لگا لو. لوگوں سنو محبت سنو عقیدت دے اندر جو ڈوب کے آگے نکل جاندی ہو. میں تواڈے سامنے پیغمبر دے صحابہ دا اسوہ پیش کرنا چاہنا. سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جب حضرت یعلا بن امیہ نے اتنی بات کہی ہے اے کونا جڑا انہوں بھی ہاتھ لگا لئیے. حضرت عمر بن خطاب نے وہ کو سوال کیتا کہندے نے اما تفتا با رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یار تو نبی پاک علیہ السلام نال طواف نہیں کیتا؟ تو پیغمبر علیہ السلام نو طواف کر دیا نہیں ویکھیا؟ تے کہندے نے بلا کیوں نہیں، میں پیغمبر علیہ السلام نو طواف کر دیا ویکھیا، میں پیغمبر علیہ السلام دے نال طواف کیتا ہے. تے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ توجہ میرے نال کرے آجے لوگوں پیغمبر علیہ السلام دے صحابہ نو جانو. پیغمبر علیہ السلام دے صحابی نے کی جواب دیتا ہے، کی سوال کیتا، آگے سوال کیتا ہے. آندے نے حال رأیتہ یستلمہ، کیا تو نبی پاک علیہ السلام نو اس کونے نو چھوندیاں ویکھیا؟ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی سوال کر دینے پہ حضرت یعلا بن امیہ دے کولو لوگوں توجہ میرے ول فرماؤ. نبی دے صحابہ نو جانو، سانو پیغمبر علیہ السلام دی شان نبوت دا مقام پہچانیے، رسالت دا شان جانیے. سیدنا حضرت عمر بن خطاب کہندے کیا تو نبی پاک نو دیکھیا جدو پیغمبر علیہ السلام نے طواف کیتا ہے اس کونے نو پیغمبر علیہ السلام نے ہاتھ لگایا؟ تے سیدنا حضرت یعلا بن امیہ کیوں ہاتھ لگانا چاہندے نے لوگوں؟ رب دے قرآن دی آیت دی تفسیر دی روشنی دے اندر رب نے قرآن دے اندر بیت اللہ دے بارے کی اعلان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ ذوالجلال نے فرمایا میں اس بیت اللہ نو اور لوگاں واسے اس مکے دے اندر جڑا کر بیت اللہ انہوں لوگاں واسے باعث برکت بنایا ہے. اللہ دی قسم ہے بیت اللہ دا قدم قدم برکتاں والا، لوگوں قدم قدم برکتاں والا، کونا کونا برکتاں والا. حضرت یعلا بن امیہ برکت حاصل کرنے واسے اس کونے نو ہاتھ لگانا چاہندے نے. حضرت عمر بن خطاب آندے نے کہ نبی پاک علیہ السلام نے اس کونے نو ہاتھ، توجہ میرے ول فرماؤ، نبی پاک علیہ السلام نے اس کونے نو ہاتھ لگایا ہے. حضرت یعلا بن امیہ کہندے نے نہیں. حضرت عمر فرماندے فانفض عنک فإن لک فی رسول اللہ اسوۃ حسنہ.
حضرت عمر فرماندے پھر چھوڑ دے اس کونے نو، بیت اللہ دا کونا کونا برکتاں والا، لیکن عمر اس کونے نو ہاتھ نہیں لائے گا جس کونے نو نبی پاک نے طواف دے دوران ہاتھ نہیں لگایا۔ لوگوں قرآن دی یاد کہندی ہے بیت اللہ برکت والا وے، قدم قدم تے برکتاں نے، اٹ اٹ برکت والی، کونا کونا برکت والا، لیکن میرے عمر نے سانو پیغام کی دتا وے اس برکتاں والے کر دی۔ آ جڑی قرآن دی آیت ہے او دی تفسیر تے ترجمہ اپنی مرضی دے نال اساں نہیں کرنا، اپنی مرضی دے نال نہیں سمجھنا، اپنی مرضی دے نال اس کونے نو ہاتھ نہیں لگانا۔ پیسے برکت جان گے کیوں نہیں لگانا؟ اس واسطے کہ آمنہ دے لال نہیں لایا۔ لوگوں جدو آمنہ دے لال نے ہاتھ نہیں لگایا، مکہ برکت والا، بیت اللہ برکت والا، ایک ایک کونا برکت والا، عمر نے کی جواب دیتا؟ چھوڑ دے اس کونے نو، اس واسطے کہ پیغمبر نے نو ہاتھ نہیں لگایا۔ تے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اپنی مرضی نال ہاتھ لاواں گے تے اسوہ حسنہ دا کی معنی ہے؟ مسند احمد سیدنا حضرت عبداللہ بن عباس، سب کہہ دیو رضی اللہ۔ تھک تے نہیں گئے؟ تھک گئے ہو؟ ہاتھ کھڑے کرو، میں اگوں کچھ نہیں کہنا، تو آپ بھی سمجھ جاندے ہو تسی میں کی کہنا۔ سیدنا حضرت عبداللہ بن عباس، سنو مسند احمد دی روایت، میں کسی ایک بندے دی رہنمائی سانا، ایک بندہ مل جائے جو میری بات نو دلی طور سے سمجھی اور جانے، سارے جلسے نو سنانا، سارے جلسے نو سمجھانا۔ نبی پاک بھی کوشش کر دے رہے، سارے سمجھ دے، بولو تو صحیح۔ سکے چاچے نے بھی منیا، ویکھن والے صادق مین کہن والے بھی من دے، پر ایک بلال ورگا مل جائے تے صحیح کوئی چلے زمین تے قدمہ دی آواز رب دی جنت دے۔ توجہ ہے نا؟ ایک بندہ تواڈے جو ایک ایسا ہونا چاہیے جدی توجہ میرے وال ضرور ہوئے۔ حضرات توجہ فرمائیں، سیدنا حضرت عبداللہ بن عباس، مسند احمد حسن درجے دی روایت، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے دیکھیا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ بیت اللہ دا طواف کر دینے پہ لوگوں برکت والی جگہ، برکت والی جگہ، اللہ کرے اللہ تو انہوں سارے انہوں نصیب ہو جائے، اللہ تو انہوں بیت اللہ دیاں حاضریاں عطا کر دے، اللہ تو انہوں بار بار حج نصیب کر دے، اللہ سانو بھی بولا لے اسی جانا حج نو، اللہ سانو بھی بولا لے اسی جانا حج نو، ساڈی اے ہوئے دعا مولا لے جا سب نو۔ آمین ذرا کھچ کے آکو آمین آکو ذرا، اللہ سانو بھی بولا لے اسی جانا حج نو، ساڈی اے ہوئے دعا مولا لے جا سب نو۔ جدو جہاد وچ بہ کے اسی مکے جاواں گے، بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے، جدو جہاد وچ بہ کے اسی جدو جہاد وچ بہ کے اسی مکے جاواں گے، بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے، گھل پا کے حرام لا کے اپنی پگ نو، اللہ سانو بھی بولا لے اسی جانا حج نو، صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا، کوئی مال و دولت نہیں، صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا، کرا دے حرم دا نظارہ سانو اللہ سونیا، صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا، کرا دے حرم دا نظارہ سانو اللہ سونیا، دے حمد دی توفیق ساڈی سارا گنو، اللہ سانو بھی بولا لے اسی جانا حج نو۔ آمین کہہ دے، جدا دل کردہ بولو یار محبت نال آمین کھچ کے کہو۔ ساڑیاں دعاواں نو تو ربا منظور کر لئی، ساڑیاں دعاواں نو تو ربا منظور کر لئی، ساڑے حجاں نو قبول تو ضرور کر لئی۔ مولوی دے پیسے ہی ویکھی جاندے ہو، کو اپنا بھی حساب لا لو، رکھ دے یار آمین بار کہنا، ادھر ہی ویکھی جاندے کنے کو دے گئے۔ اوے آمین کہو تسی لاہور تواڈے ایئرپورٹ دے تواڈے لاگے جی ایئرپورٹ تو ساڈے جھٹکے نے تر جانا۔ ساڑیاں دعاواں نو تو ربا منظور کر لئی، ساڈے حجاں نو قبول تو ضرور کر لئی،
साडियां दुआवां नू तू रब्बा मंजूर कर लई, साडे हज्जां नू कबूल तू जरूर कर लई। करी रहमत दी नदर, करी रहमत दी नदर, करी रहमत दी नदर, ना वेखी साडे चज नू, अल्लाह सानू भी बोला लै असी जाना हज नू। अल्लाह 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 सैयदना हज़रत अब्दुल्ला बिन अब्बास रदी अल्लाह तआला ने देखिया हज़रत अमीर माविया रदी अल्लाह तआला तवाफ करदियां इस तरह करके बैतुल्ला दे चारे कोने जेड़े इन्हां नूं हाथ लगांदे नजर आ रहे ने। ते सैयदना हज़रत अब्दुल्ला बिन अब्बास तवज्जो करिया जरा बात इंशाअल्लाह नतीजे तक मैं पहुंचाना चाहना वा दलाइल दी रोशनी दे अंदर। सैयदना हज़रत अब्दुल्ला बिन अब्बास रदी अल्लाह तआला ने देखिया हज़रत अमीर माविया रदी अल्लाह तआला नूं अज़ाफी दो कोने जेड़े पैगंबर अलैहि सलाम ने जिन्हां नूं हाथ नहीं लगाया इन्हां नूं हाथ लगाउंदे ने पे। पैगंबर दे सहाबी बोल पे ने हज़रत अब्दुल्ला बिन अब्बास कहंदे ने अमीर माविया, हज़रत अमीर माविया मैं तुहाडे कोलों सवाल करना चाहना, हल तस्ताले मुहादई निरुकनैन आ जेड़े अज़ाफी तो अगले रुकन ने इन्हां नूं छूंदे जा रहे हो, इन्हां नूं हथ लगांदे जा रहे हो, इन्हां नूं क्यों हथ लगांदे जा रहे हो? अल्लाह यकुन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यस्तलिमुहुमा, अल्लाह दे पैगंबर ने ते अगले दो कोने जेड़े ने इन्हां नूं हाथ नहीं लगाया और तुसीं चारे कोने नूं हाथ लगांदे जा रहे हो। हादई निरुक नहीं ने अज़ाफी दो कोने जेड़े ने अज तो अतीम शुरू हुंदा ते जिथे अतीम खत्म हुंदा है इन्हां दो कोनियां नूं हाथ लगा रहे हो। लेमा तस्तालिमो क्यों तुसी हाथ लगा रहे हो? अल्लाह दे पैगंबर ने ते इन्हां कोनियां नूं हाथ नहीं लगाया। हज़रत अमीर माविया रज़ी अल्लाह तआला लोग आज मुहब्बत दे अंदर हो कहंदे ने मैं मुहब्बत दे अंदर सब कुछ करना वा, मैं मुहब्बत दे अंदर चंडियां लगा रहा, मैं मुहब्बत दे अंदर बाजार सजा रहा, मैं मुहब्बत दे अंदर नारे लगा रहा। तेरी मुहब्बत तेनू मुबारक है, लेकिन सुनो लोगो मैं पैगंबर दे सहाबी दे अल्फाज पेश करना चाहना। सैयदना हज़रत माविया रज़ी अल्लाह तआला अन्हु ने ऐ साथी अब्दुल्ला बिन अब्बास मेरा जवाब सुन ले। लैसा शैउम मिनल बैत माजूरन, ए बैतुल्ला इतनी अजमत वाला मुकाम है, इतनी बरकत शान वाला मुकाम है, एदा कोई भी कोना छोड़ने वाला नहीं, एदी कोई भी जगह छोड़ने वाली नहीं। लोगो अगर मेरे तुहाडे वर्गा बंदा हुंदा कहंदा यार बड़ी गल है, बड़ी गल है, बड़ी गल है, बड़ी मोहब्बत की बात है, बड़ी अकीदत की बात है, लेकिन सैयदना हज़रत अब्दुल्ला बिन अब्बास ने किया लोगो तर्जमा मसलक अहले हदीस दी तर्जमानी अब्दुल्ला बिन अब्बास ने की है। माविया कहंदे ने लैसा शैउम मिनल बैत महजूरन, एक भी कोना छोड़ने वाला नहीं, एक भी कदम छोड़ने वाला नहीं, कदम कदम बरकतां वाला, एट बरकतां वाली। ते हज़रत अब्दुल्ला बिन अब्बास ने कुरान पढ़ दिता। जदों कुरान आ जाए अपनी मर्जियां नहीं करी दिया। हज़रत अब्दुल्ला बिन अब्बास ने कुरान पढ़िया, कुरान दी आयत पढ़ी है लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। अब्दुल्ला बिन अब्बास आंदे ने जे मर्जी दे नाल बरकतां लैणियां ते नबी पाक दा उस वासना दा की मतलब है? नबी पाक दे उस वासना दा की मतलब है? हज़रत माविया कहंदे सदाकता यार तू गल ठीक आखी है। माविया बड़ी देर तो बाद आए ने बैतुल्ला दे अंदर, दिल दे अंदर अकीदत बड़ी है, मुहब्बत बड़ी है, लेकिन हज़रत अब्दुल्ला बिन अब्बास ने आख्या इब्ने अब्बास आंदे ने तेरी मुहब्बत अपनी जगह ते, लेकिन अपनी मर्जी करनी। कुरान ने भी यही आख्या इत्तबिऊ मा उनज़िला इलैकुम मिन रब्बिकुम वला तत्तबिऊ मिन दूनिही औलिया कलीलन मा तज़क्करून। नबी पाक दी गल सुना दी फिर शायद तसल्ली हो। आइमाए दीन सहाबा इकराम, उस तो बाद बड़ी पावर है पैगंबर अलैहिस्सलाम दी। और मैं जो रवायात लैके आया अल्लाह दे फजल दी रहमत नाल बड़ी मेहनत नाल तुहाडी तवज्जो वास्ते, मक्खी ते मक्खी मारना मेरा अल्हम्दुलिल्लाह तरीका नहीं। मैं जो रवायात पेश कर रहा अल्लाह दे फजल ना इहदे अंदर गुरूर है ना तकब्बर है। अल्लाह ताला इन्हू कबूल फरमा ले, अल्लाह रियाकारी तो बचा ले।
اللہ انہوں لوگاں واسطے ہدایت دا ذریعہ بنا. اگر ایک لمحے واسطے بھی میرے اندر کوئی بڑائی آئے اللہ مینوں معاف فرمائے. اللہ اس عمل تو درگزر فرمائے. اللہ یہ تو سانو محفوظ فرمائے. نبی علیہ الصلوۃ والسلام اما جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی بعد اوقات بندے دی نا لوگاں دی محبت ویکھ کے دل دے اندر کئی باتاں آ جاندیاں نے. شیطان بڑا ظالم ہے, فوری طور تے بندے نو گمراہ کرن دی کوشش کردا ہے. اللہ سانو شیطان دے فتنے تو محفوظ فرمائے. اما جی سیدہ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ روایت بڑی بہترین اور جامع بیان کر لگا. سنیا ذرا توجہ دینا, انشاءاللہ تھوڑا دل راضی ہو جائے گا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اہلیہ سیدہ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے کول پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ دی اہلیہ آئیاں نے. حضرت اما جی عائشہ نے دیکھیا کیے حضرت عثمان دی اہلیہ نے کوئی بناؤ سنگار نہیں کیتا, بالکل سادہ جی زندگی ہے. تے حضرت اما جی عائشہ فرماندیاں نے ام مشہدن ام مغیبن, کیا تہاڈا خامد ایتھے وے یا کتے گیا ہویا؟ دلیل اس بات دی کہ خامد نہیں تے عورتاں مکے دیاں مدینے دیاں بندیاں سوردیاں نہیں سی. میریاں بیٹیاں میریاں بہناں باندیاں سوردیاں ادو جدو خامد کرو نکلنا, جدو غیر محرم دیاں نظراں دی اندر آنا ہوئے پھر میری بیٹی میری بہن بن سور کے نکل دیئے. نبی علیہ الصلوۃ والسلام دا دور بہترین دور. اللہ دی قسم آج جو دور ہے جو معاشرہ ہے, اسی ہندوؤں تو الگ تے ہو گئے ہیں لیکن رسمہ نہیں چھوڑی. پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دور بہترین دور. اور میں تے بات کہنا برائی فتنہ عام ہون دی وجہ اے بھی ہے, ایک ہندوؤں دی اثر اے رسم اپنا لی مرداں نے عورتاں نے, ایک شادی تو بعد دوجی دا نام لیا تے طلاق دینی پے. یہ بات ہسن والی نہیں جے. پہلی شادی تو بعد دوسرے نکاح شادی واسطے طلاق دینی پے گی. ایتھے نبی پاک علیہ السلام دی کوئی محبت نہیں, نبی دے صحابہ دی کوئی محبت نہیں. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ, جو میں قرآن دی آیت پڑھی ہے, میری بیٹیاں میریاں بہناں سیرت نو پڑھن اور ادنا دل لگان. میرا یہ مضمون نہیں, میں جو میرا مضمون ہے میں وہی بیان کرنا, لیکن ایک ادب دا پہلو اخلاق دا پہلو. باندیاں سوردیاں سنو نیک بیبیاں تے اپنے خامد واسطے, غیر محرم واسطے سورنا بننا چاہیے. دفتراں دے اندر جان واسطے, کالجاں دے اندر جان واسطے اور دیگر بازار دے اندر جان واسطے پورا زور لگا کے ڈاکٹر صاحب نو چیک کرانا ہے. انج لگدا جی آج ہی نکاح تے جناب ولیمے والی مجلس ہو, ولیمے والے جناب پروگرام چو آئی ہیں. ایسیاں میریاں بیٹیاں میری بہناں ہوندیاں نے چیک کروان واسطے ڈاکٹر صاحب نو چیک کرانا ہے. شکلوں لگدا ہی نہیں اس بی بی نو کوئی مسئلہ ہے, تے بعد جدو پوچھیے تے 17 مسئلے ہوندے. اللہ تعالی ہدایت نصیب فرمائے. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا سوال کر دیا نا مشہد ام مغیب, کیا تیرا خامد موجود ہے یا غیر حاضر ہے؟ اتھے کوئی نہیں. حضرت اما جی عائشہ نو جواب کی ملیا, کہندیاں نے مشہد کا مغیب ہے تے ایتھے ہی لیکن ایویں جویں ہوئے کوئی نہ. کی معنی کی مطلب ہے ایتھے ہون دے باوجود ایتھے کوئی نہیں, کی مطلب ہے؟ حضرت عثمان بن مظعون دی اہلیہ کی آندیاں نے, کہندیاں نے عثمان لا یرید الدنیا ولا یرید النساء. حضرت عثمان دی حالت اے انہاں نو نہ دنیا دا کوئی ارادہ ہے, نہ اپنی عورتاں دا کوئی ارادہ ہے, نہ دنیا دی طرف انہاں دی رغبت ہے, نہ اپنے گھر والیاں دی طرف انہاں دی کوئی رغبت ہے. اللہ اللہ لوگوں سنو ذرا توجہ کرے آجے, بڑی بات ہے بڑی بات ہے. اما جی عائشہ فرماندیاں نے مالا کی مانا مینوں تیری گل دی سمجھ نہیں آئی. کہندیاں نے حضرت عثمان دی روٹین ہے وے یصوم النہار و یقوم اللیل, دن ویلے روزہ رکھ چھڑدے نے, رات ویلے قیام کردے رہندے نے. لوگوں ساڈے کول فرضی روزے نہیں رکھے جاندے, تراویحاں نہیں پڑھیاں جاندیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی دا عمل
لے وے دن ویلے روزہ رکھ چھوڑ دینے رات ویلے قیام کر دیندے نے اما جی عائشہ صدیقہ فرماندی ہے میں تیرا مسئلہ نبی پاک علیہ السلام دے سامنے بیان کراں گی اما جی عائشہ نے حضرت عثمان بن مظعون دے متعلق پیغمبر علیہ السلام دے سامنے مسئلہ پیش کر دیتا سونیا محبوبہ ایسی عورت دے متعلق تسا کی آندے ہو جیڑی عورت دا نکاح شادی بھی ہوئی ہے لیکن نکاح ہون دے باوجود وہ شادی شدہ نہیں اللہ دے پیغمبر فرماندے ہیں عائشہ کی معنی کی مطلب ہے فرمایا عثمان بن مظعون دی بیوی اہلیہ آئی سی اور انہیں آ کے حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ دی شکایت لائی ہے دن ویلے روزہ رکھ چھڑ دینے رات ویلے قیام کر دینے انہاں نو نارادہ عورتاں دا نارادہ دنیا دی طرف رغبت ہی کوئی نہیں لوگو آج دا میرے تواڈے ورگا کو سادہ بندہ ہوندا کہندا بلے بلے اے تے پہنچ گئے اے تے اینو تے دنیا دی ہوش ہی کوئی نہیں تے پہنچیا ان لکو لا چھڑی اے تے بولو اے تے پہنچیا اینو دنیا دا کوئی پتہ نہیں پاکی پلیتی دی کوئی ہوش نہیں کپڑیاں دا کوئی پتہ نہیں اینو ہوش ہی نہیں غیرت والی اینو ہوش نہیں اسلام والی اینو ہوش نہیں قرآن والی اسا کیا پہنچیا بعد دے اندر پھر بنا کے مزار تو تے دھڑا کپڑا پا دیتا بس کام شروع ہو گیا کون سی یہ پہنچیا کدی مسیطے پہنچیا کدی پاکی نو پہنچیا اونجی پہنچیا اللہ ہدایت نصیب فرما دے نبی پاک علیہ السلام دے صحابی دے بارے اندر پیغمبر علیہ السلام نو پتا چلیا کی پتا چلیا لوگو سنو یصوم النہار ویقوم اللیل کوئی جرم نہیں کوئی گناہ نہیں کوئی غلطی نہیں دن ویلے روزہ تے رات ویلے قیام تے میرے پیغمبر نے عثمان بن مظعون نو بلا لیا بلا کے میرے پیغمبر نے شابش نہیں دیتی میرے پیغمبر نے سینے نہیں لگایا میرے پیغمبر نے عثمان دا حوصلہ نہیں ودایا بلکہ پیغمبر علیہ السلام دے الفاظ کی نے دو روایات نو کٹھیاں بیان کراں گا میرے پیغمبر نے سوال کیتا اتؤمنو کما نؤمن بہی عثمان کیا تیرا اوتھے ایمان نہیں اوویں دا ایمان نہیں جویں دا ساڈا ایمان ہے عثمان تو دے تے ایمان نہیں رکھدا جدے تے اسا ایمان رکھنے حضرت عثمان کم کے آندے نے نام یا رسول اللہ کیوں نہیں اللہ دے نبی جویں تواڈا ایمان جتے تواڈا ایمان جیڑی شریعت نو تساں مان دیو اسے شریعت نو میں ماننا وا میرے پیغمبر علیہ السلام نے دو روایت ایک اندر آقا فرماندے نے فاسوۃ لک فاسوۃ ما لک بنا عثمان پھر ساڈا اسوہ کدھر گیا وے اور دوسری روایت دے اندر آقا فرماندے نے ارغبتن عن سنتی عثمان تو ساڈی سنت تو منہ موڑنا چاہنا ہے ساڈی سنت تو اراد کرنا چاہنا ہے لوگوں میرے عثمان نے روزے رکھے نے میرے عثمان نے رات دا قیام کیتا وے اللہ دی قسم میرے پیغمبر نے فرمایا عثمان رغبتن عن سنتی عثمان کیا تو میری سنت تو اراد کرنا چاہنا ہے عثمان کم کے اندر نے لا واللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولیکن سنتک اطلب اللہ دے نبی من اللہ دی قسم ہے میں تواڈی سنت انکاری بن کے نہیں جینا چاہتا اور تواڈی سنت تو پیچھے ہٹ کے نہیں مرنا چاہتا میں تے تواڈی سنت دا طالب میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے عثمان دن ویلے روزہ رکھ چھڑنا ہے رات ویلے قیام کر چھڑنا ہے اپنی مرضی دے روزے رکھی جا رہے ہیں اپنی مرضی دا قیام کیتی جا رہے ہیں روزے رکھنا لوگوں کوئی جرم نہیں جائے اللہ دی قسم میرے پیغمبر فرماندے عثمان اگر میری سنت دا طالب ہے تے پھر سن لے فإنی انام وأصلی وأصوم وأفطر وأنکح النساء آقا فرماندے عثمان میں رات نو سونا ویاں تے قیام ہی کرنا وا روزے رکھنا ویاں سماعت تے جمعرات دا تے باقی دن چھوڑنا ویاں میں نکاح بھی کیتے نے میں شادیاں بھی کیتیاں نے فتق اللہ یا عثمان عثمان اللہ کو ڈر جا روزے رکھنا تے اپنی مرضیاں نہ رکھ اور رات دا قیام کرنا ہے اپنی مرضی دے نال نہ کر وَإِنَّ لِنَفْسِكَ عَلَيْكَ حَقًّا وَإِنَّ لِزَوْجِكَ عَلَيْكَ حَقًّا وَإِنَّ لِزَيْفِكَ عَلَيْكَ حَقًّا عثمان تیرے تے تیرے جسم تیری جان دا کے عثمان تیرے تے تیرے کروالیاں دا کے عثمان تیرے تے تیرے مہمان دا کے اور روزہ بھی رکھیا کر تے چھوڑیا بھی کر سویا بھی کر تے نماز بھی پڑھیا کر کیوں اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا
تتخذوا من دونه اولیاء قلیلا ما تذکرون۔ میری محبت ہے کہ نبی پاک اگر فرما دیں نا کہ عثمان بڑا بہترین تیرا عمل ہے تے رب دی عزت دی قسم ہے اے دین بن جاتا، اے کی بن جاتا؟ لیکن نبی پاک نو رب والو آرڈر دے اجازت نہیں سی، میرے نبی پاک نے آکھیا بولو یار سو دے نہیں گے تھک دے نہیں گے میں تھکیاں بہرحال کوئی گل نہیں، پسروری صاحب آتے نے اونی دیر تک میں تھانوں جگا کے رکھا پہنچن والے نے انشاءاللہ۔ نبی پاک نے یہ نہیں فرمایا عثمان رکھی جا، فرمایا نہیں ایویں نہیں کرنا، اپنی مرضیاں دے نال روزے رکھے جاندے۔ بولو مسئلہ حل ہون لگا، ہن تسی چپ کر گئے ہو، اپنی مرضی نال روزے رکھے جاندے، اپنی مرضی دے نال رات دا قیام کیتا جاندا، تے روزے بھی اپنی مرضی نال نہیں رکھے تے قیام بھی اپنی مرضی نال نہیں رکھیا جا سکدا، تے عید اپنی مرضی نال کیتی جاندی۔ عید پھر او جڑی میں آکھاں میرے ساریاں عیداں اے دے تے قربان، ساریاں تو بہتر اے عید ہے، ایویں نبی پاک دی شان بندی اپنی مرضی دے عمل نو نبی دے عمل تو بہتر آکھیدہ نہیں آکھیدہ۔ حضرات توجہ فرمائیے، جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن سانو ایویں کسیڑ دے نے، ایویں سانو کھچ دے نے، تروں دے نے، آئیو تسی ساڑھے پیچھے لگ جو، اساں کیویں لگیے، اسی سونا او ویکھے آوے جیڑا جگ نالو اخلاق دا بھی سونا ہے تے کردار دا بھی سونا ہے، زبان دا بھی سونا ہے تے فرمان دا بھی سونا ہے، تے جدوں دا انہاں نو ویکھیا کسے ہور پاسے ویندے، کسے اور پاسے اساں جانا، کسے اور نو کسے نو اہاں مننا، ٹھنڈے پہ گئے تو انو ذرا گرم کر دیا۔ مازت الدہور وما آتینا بمثلہی وَلَقَدْ آتَافَا جَدْنَا نُزْرَائِهِ، مدتاں گزر گئیاں، زمانے بیت گئے، آپ جیسا کوئی نہیں آیا، جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا۔ گج کے بولو میں تو اڈے جذبات دی قدر کر لگا، اور جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا، کوئی آئے گا، کوئی آیا، اہلِ حدیث دے نال گلے کر دیو تسی نعت نہیں پڑھ دے، سنو نعت پیغمبر علیہ السلام دی اسی کے میں پڑھنے آ، اوے آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں پڑے ویخ دے رہ گے۔ ایویں نہیں جے پورے آلے اندر ویاڑی دی اندر اللہ دی قسم تینہ جلسیاں جو میں نعت پڑھی ہے سارا ہی مجمع اٹھ کے کھلو گیا، لاہوریو تسی دے آئی بڑے جذباتی تے گرم ہو، اسی نالو ٹھنڈے بلکہ مینوں نہیں جے وکھانا، ذرا محبت دا ثبوت دینا، تھکاوٹ لا دیو پھر گل مکائیے۔ آگے آسون کملی، آج جڑے بیلی آندے تسی نبی پاک دی نعت نہیں پڑھتے، ذرا کان لا کے سنو۔ آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں پڑے ویخ دے رہ گے، آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں پڑے ویخ دے رہ گئے، اگو دی چکے حلیمہ نے سرکار نو، اگو دی چکے حلیمہ نے سرکار نو، نا سوالے کھڑے ویخ دے رہ گے، آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں پڑے ویخ دے رہ گئے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیا دا دل ویخ دے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیا دا دل ویخ دے، او کوجیاں نو وی گل لا وے میرا نبی، او کالیاں نو وی
گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اور رات معراج دی سونا کسا گیا اور رات معراج دی سونا کسا گیا انہوں مسلے تے کیتا سی رب نے کھڑا اج امامت کرائے اج امامت کرائے گا میرا نبی اج امامت کر آ گیا سون کملی دی شمب مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے رات معراج دی سونا کسا گیا رات معراج دی سونا کسا گیا انہوں مسلے تے کیتا سی رب نے کھڑا اج امامت کرائے اج امامت کرائے گا میرا نبی اج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی چمب مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹہری جاڈا چی میرے محبوب دی خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جاڈا چی میرے محبوب دی او نیویاں دا پرونا اوے ماڑیاں دا پرونا اے میرا نبی او ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑھے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی شم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اوے او دا بچپن سنو دے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی انج نہیں جے اے جملہ مکمل ہوئے ہر بندے دے دوے ہاتھ کھڑے ہونے چاہیے دینے محبت دینا نات آخری کلمہ جے آخری جملہ جے اے او دا بچپن سونو دے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی کئیاں بندیاں نے آ گیا سو پٹھو منڈو شڈو پھر کرنا پڑا کم آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اوے او دا بچپن سونو دے جوانی سونی او
سونی تے سلطانی سونی او سچے امتی بخشائے او سچے امتی بخشائے گا میرا نبی